عمر دے نام تو ڈر دیاں کفر دیاں کل ذاتاں عمر عمر ہے عمر عمر دیاں کیا باتاں محمد الرسول والذین معه اشداء علی الکفار رحماء بینہم تراہم رکعا سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا سیماہم فی وجوہہم من اثر السجود سامعین محترم، اللہ سبحانہ و تعالی دی حمد و ثنا دے بعد درود و سلام امام اعظم امام کائنات امام المرسلین خاتم النبیین مرشد اعظم جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے دعا ہے اللہ پاک سب دا محبت دل جمی نال آنا بیٹھنا اللہ اپنی بارگاہ دے اندر قبول فرمائے۔ آج دے اس عظیم الشان خطبہ جمعہ دے اندر میں دوسرا احباب دے سامنے سسر مصطفیٰ داماد حضرت مرتضیٰ خلیفہ دوم حضرت امیر المومنین جناب سیدنا عمر فاروق رضی اللہ تعالی عنہ آپ دی عظمت فضائل اور شہادت دے حوالے نال کچھ گزارشات کرنیاں چاہنا۔ حضرت جناب عمر رضی اللہ تعالی عنہ ابتدا دے اندر حضرت عمر دا ذرا تعارف سمجھ لینا۔ حضرت عمر رضی اللہ تعالی عنہ دے باپ دا نام خطاب سی، والدہ دا نام حنتمہ بنت حشام سی۔ حضرت عمر دی کنیت ابو الحفظ، آپ دا لقب الفاروق۔ حضرت عمر رضی اللہ تعالی عنہ نے ٹوٹل 63 سال زندگی پائی ہے۔ نبی علیہ السلام تو حضرت عمر دے اندر 12 سال اور کچھ مہینے چھوٹے سا۔ حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ نے 10 سال 6 مہینے اور 4 دن حکومت کی تھی۔
63 سال دی عمر دے اندر یکم محرم نو حضرت عمر رضی اللہ تعالی عنہ نے شہادت پائی ہے۔ اسلام دی تاریخ دا اے او چمک دا دمک دا ستارہ اور باب جیڑا اپنی زندگی دے اندر بھی چمک رہا سی اور قیامت دیاں کنداں تک انشاءاللہ چمکدا رہے گا۔ اسلام دی تاریخ دے اندر امیر المومنین حضرت فاروق اعظم دا او کردار ہے جنہوں دنیا بھلا نہیں سکتی، اور مومن مسلمان الحمدللہ قیامت تک حضرت عمر دیاں قربانیاں نو خراج تحسین پیش کر رہے، اور عمر ہووے واہ عمر میں تیرے مقدر تو صدقے جاواں۔ حضرت عمر دی شان اور مقام تو صدقے جا، تمام صحابہ اکرام رضوان اللہ اجمعین دے اندر پہلا نمبر حضرت صدیق اکبر ہے، اور دوسرا نمبر حضرت جناب عمر فاروق رضی اللہ تعالی عنہ، حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ ہے۔ اور عمر او میرے نبی دا یار ہے، عمر او میرے نبی دا وزیر ہے، عمر او میرے نبی دا مشیر ہے، کہ جیسے عمر نو نبی پاک نے دعاواں چے منگ منگ کے لیا ہے، اللہ پاک کو لو ترلے کر کر کے حاصل کیتا ہے۔ آئیے ذرا قرآن پاک سننا ذرا بڑی محبت نال، آج دا ذرا پیغام فیصلہ بادیو نوٹ کر کے لے جانا۔ دعا ہے اللہ پاک جو کچھ بیان کرا اللہ سانو سب نو اس سے عمل دی توفیق عطا فرمائے، اور صحابہ دی خاطر سینے چے محبت دا تمغہ سجا کے سانو دنیا تو جان دی توفیق عطا فرمائے۔ توجہ کرنا ذرا قرآن پاک سننا۔ فرمایا محمد الرسول اللہ والذین معہ اشداء علی الکفار رحماء بینہم تراہم رکعا سجدین یبتغون فضلا من اللہ ورضوانا۔ سبحان اللہ سبحان اللہ۔ قرآن میں تیری عظمت تو صدقے جاواں، لاکھ وار میں قربان دا جاواں۔ فیصلہ بادیو آج میں تواڈے سامنے اس حضرت امیر المومنین جناب فاروق اعظم دی گل رکھنی چاہنا۔ جاننے اور میرا عمر کون ہے، جدی صداقت جدی شان اور جدی رفت اور جدے جنتی ہون دا اعلان اللہ پاک نے قرآن پاک دے اندر 12 مقامات تے کیتا ہے، اور عمر ہوئے جدا ذکر تورات دے اندر موجود ہے، عمر ہوئے جدا ذکر انجیل دے اندر موجود ہے۔ اے میرا عمر کون ہے؟ دھیان کر دے جانا، ذرا غور کر دے جانا۔ آؤ میں بلا تمہید گل شروع کرنی جانا، تھوڑا جیا پیچھے لگے جاؤ۔ آئے آئے بیت اللہ دعا کرنا اللہ سب نو زیارتہ نصیب فرمائے۔
بیت اللہ دے کول اللہ پاک دا خلیل کھڑا ہے، بیت اللہ نو تعمیر کر کے کھڑا ہے، بیت اللہ نو جناب تکمیل تک پہنچا کے کھڑا ہے۔ حضرت جناب خلیل اللہ، حضرت جناب ابراہیم علیہ السلام، انج بیت اللہ تعمیر ہو گیا ہے۔ حضرت جناب خلیل اللہ تے حضرت جناب ذبیح اللہ، یہ دوویں باپ بیٹا کھڑے نے، اللہ پاک کو دعاواں کر دینے پہ، تے دعاواں کی کر دینے پہ، اللہ سن تیرا ایک گھر بنایا ہے، اللہ ایک سردار گھر بنایا ہے، اللہ ایک شانہ والا گھر بنایا ہے، اللہ ایک عظمتاں والا گھر بنایا ہے، اللہ ایک تیرا عظمتاں والا کرانہ اسا تعمیر فرمایا ہے۔ اللہ زائیں محنت کیتی ہے، اللہ اس محنت نو قبول فرما لائے۔ اے دعاواں کیتیاں نے، آئے آئے میں تے اپنے لفظاں چے فیصلہ بادیو کل کر جانی چاہنا، اور میں تے آنا آسمان تو اللہ فرما دے ہونگے، اے میرے خلیل آج تک میں جو کہندا گیا تو مندا گیا ہے، آج تک میں جو تینوں حکم دیندا گیا، اور قدم قدم تے خلیل تیرے تے ازمائشاں آئیاں، ابراہیم میں تینوں قدم قدم تے ازماندا رہا ہوں، تو ہر ازمائش چے پورا اتردا رہا ہے۔ ابراہیم ہر موقع تے تو ثابت قدم ہو کے دکھایا ہے۔ آج بیت اللہ تعمیر کیتا ہے تے آسمان تو آواز ہوندی ہوئے گی، خلیل جو میں کہندا گیا ہوں تو مندا گیا ہے، آج تو میرا گھر تعمیر فرمایا ہے۔ اے میرے دوستا، اے میرے خلیل، اے میرے ابراہیم، آج بیت اللہ تعمیر کیتا ہی، آج تو منگدا جا تے میں تیریاں مندا جاواں گا، آج تو منگدا جا تے میں تیریاں مندا جاواں گا۔ اور پتہ جے فیصلہ بازیو دعا کرنا اللہ بار بار اتھوں دی زیارت نصیب فرمائے۔ اور اللہ پاک نے صرف اپنے خلیل دیاں نہیں منیاں، اور جیڑا جیڑا اتھے جاندہ ہے تے جا کے جو منگدا ہے رب دیاں بھی مندا جاندہ ہے۔ اللہ حضرت ابراہیم علیہ السلام نے اتھے کھڑے ہوں کے دعاواں کی دیاں نے، کئی دعاواں کی دیاں، انہاں دعاواں چوں ایک دعا سن لینا ذرا۔ حضرت ابراہیم نے دعا کی دیئے، ارمان دے گینے، ارمایا ربنا وبعث فیہم رسولا منہم یتلو علیہم آیاتک ویعلمہم الکتاب والحکمت وَيُزَكِّيهِمْ إِنَّكَ أَنْتَ الْعَزِيزُ الْحَكِيمُ۔ اللہ پاک منگے آئے، اور میں تیانا حضرت خلیل اللہ نے منگے آئے تے رب گولوں محبوب خدائی منگ لے آئے، آخری پیغمبر نو منگ لے آئے، اور میرے تیرے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک نو منگ لے آئے، تے اللہ پاک نے دعاواں قبول کی دیاں، میرے تیرے آقا نو مبعوث فرما دیتا گیا، نبی پاک پیشوا بن کے آ گئے، نبی پاک رحمت رہنما بن کے آ گئے، اور وقت لنگدا گیا، ٹائم گزردا گیا ہے، آج اعلان نبوت حبیب کبریا نے کر دیتا ہے، اوہی مکہ ہے، اوہی بیت اللہ ہے، تے جناب والا جے لا الہ الا اللہ دیاں دعوتاں نبی پاک دے دیتے ہیں پہ، پر چھپ کے جناب، پر لوک کے اسلام دیاں دعوتاں پھیلائیاں جا رہیاں نے، تے میں قربان جاواں عمر تیرے مقدر تو جہان دا مقدر وار دیا۔ حضرت نبی پاک لئی دعاواں کیتیاں حضرت خلیل نے، آج نبی پاک اسے تھان تے کھڑے نے، بیت اللہ تے لاگے کھڑے نے، تے نبی پاک دعا
دعوا کر دینے پہ بخاری مسلم دی روایت ہے حضور میں تے اج کہاں گا حضور نے ہاتھ اٹھائے ہونگے تے نبی پاک دعوا کر دے ہونگے اللہم اعز الاسلامی بعمر بن الخطاب جناب بہت ساریاں روایات مشہور نے مگر میں جناب والا ایک روایت دوڑے سامنے رکھنا پیا نبی پاک دعا کر دینے پہ آپ فرما دینے عرشاں والے آئے میرے خالقا اللہ مکے دے اندر عمر ہے اللہ مکے دے اندر عمر بن خطاب ہے اللہ میں تیرے کولوں عمر مگنا اللہ عمر عطا کر دے تے کتھے یاد آئے حضرت یزدانی شہید رحمت اللہ علیہ اللہ میرے قائد دی قبر تے کروڑا رحمتہ نازل فرمائے حضرت یزدانی شہید رحمہ اللہ میں اکثر تقریرات دے اندر سنے ہیں آئے آئے حضرت یزدانی شہید اپنی خطابت دے رنگ دے اندر فرمایا کرتے سر نبی پاک دے ہونگے اے عرشاں والیا عمر عطا کر دے عمر دے اونر اسلام دیاں عمرہ ود جان گیا عمر دی اونر اسلام دی عزت کے اضافہ ہو جائے گا اللہ میں تیرے کولوں عمر مگنا وا قربان جاواں میں عمر دی عظمت دوں اور میں تے برج گل کراں اور بڑے بڑے جیت صحابہ کرام رضوان اللہ اجمعین نے سونیا اور میرے ابو بکر صدیق دا مقام بڑھائے اور میرے عثمان دا مقام بڑھائے اور میرے حیدر کرار دا مقام بڑھا ہے اور میرے طلحہ تے زبیر دا مقام بڑھا ہے میرے صاحب تے سعید دا مقام بڑھا ہے اور میرے کالے رنگ تے بلال ہائے مؤذن مصطفیٰ دا مقام بڑھا ہے اور سونے ابو بکر آئے تے آپ آئے میں اور میرا عثمان آیا تے آپ آیا ہے اور میرا حیدر کرار آیا تے آپ آیا ہے اور بلال آیا تے آپ آیا ہے صاحب تے سعید آئے تے آپ آئے اور سونیا سلمان فارسی آیا تے آپ آئے امیر حمزہ آئے تے آپ آئے اور میرے نبی پاک دے جتنے صحابہ غلام دیوانے پروانے مستانے جان نثار اور جتنے بھی آئے آپ آئے پر میں قربان عمر دیاں شانہ تو میں صدقے جاواں عمر دیاں عظمتاں تو اور جدو میرے عمر دیاں واریاں آئیاں اور فیصلہ باتی اتڑ پیا دے جدو عمر دی شان دیاں واریاں آئیاں تے عمر نو میرے پیغمبر نے رب کولو مانگ کے لے آئے اللہ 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 عمر کون ہے میرے نبی دی آنکھ دا تارا عمر ہے اوہ عمر کون ہے اور میرے نبی دا چودری تے افسر تے جرنیل تے صبح سلار میرا عمر کون عمر ہے اور بڑیاں روپاں والا عمر ہے اور بڑے دب دبے والا عمر ہے اور بڑیاں جرتاں والا عمر ہے اور بڑیاں بہادریاں والا عمر ہے اور عمر بڑا پارو انسان ہے پر قرآن بھی سن لے ذرا محبت کرے آجے گل سنتے جائے آجے ذرا قرآن آندہ ہے فرمایا محمد الرسول اللہ والذین معہو اشداء علی الکفار رحماء بینہم ایک کری پھر آکھو رحماء بینہم اے میرا عمر دل دا بڑی نرم ہے اور میرا عمر دل دا بڑی پیارا عمر ہے اور میرا عمر دل دی اندر بڑیاں محبتاں سجان والا عمر ہے سن لو ذرا دھیان کرنا اے عمر ہے ایک دن حضرت نبی پاک میرے تیرے مرشد پاک جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک کس طرح اپنے حجرہ مبارک دے اندر بیٹھے ہوئے نے امہات المومنین لاگے بیٹھیاں ہوئیاں نے تے حضرت نبی پاک نال جناب گلاں باتاں کر دیاں نے بھئیاں ذرا کسے ماں دی آواز اچھی ہوئی تے نکل جاندی ہے خامن دے لاگے بیٹھیاں ہون تے جناب آوازاں بھی نکل جایا کر دیاں نے اور میرے نبی دا ماحول ایڈا پیارا اور ایڈا نرم ہویا کردا سی
تے ادھر گفتگو تے پیار تے محبت دیاں گلاں ہوندیاں نے پیاں ہائے میرے آقا بیٹھے تے دروازے تے دستک ہوئی ہے دروازہ کھٹ گیا ہے حضور نے آواز دی تھی فرمایا من دکل باب کون ہے تے باہروں آواز آئی سونے آنا عمر تہاڈا نوکر عمر آیا ہے تہاڈا خادم عمر آیا ہے تے میرے آقا فرماتے نے عمر ذرا ٹھہر جائیں رک جائیں اجے نہیں گل کرتے نے پہ تے تمام عورتاں جلدی نال اٹھ کے تے پردے دے اولے ہو گئیاں پردے دے اولے ہو گئیاں تے ادھر جناب آپ فرماتے نے نبی پاک نے فرمایا عمر ہن لنگ گیا حضرت عمر آ گئے حضرت جناب امیر المومنین لنگ آئے آ کے بیکھیا نا تے میرے نبی پاک دے چہرہ انور تے تبسم نبی پاک مسکران دینے پہ حضور مسکرا رہے نے حضرت عمر فرماتے ہیں السلام علیکم سونیا تسی مسکرا کیوں رہے ہو خیر تے ہے وینا تے میرے آقا فرماتے نے فرمایا عمر میں تا مسکرانا ہوا پیا اے عورتاں میرے کول بیٹھیاں سن انہاں تیرا نام سنیا تے دوڑ کے پردے دے اولے چلیاں گئیاں نے ہائے ہائے حضرت عمر فرماتے نے فرمایا انہاں نو ڈرنا تے تواڈے تو چاہیے میں عمر تو بلا کانوں ڈر دیاں نے ادھر عورتاں کہن لگیاں فرماندیاں نے ساڈے سر دے تاج آقا جی اسی تواڈے تو انہاں نہیں ڈردیاں پر عمر دا روب بڑا ہے عمر دا دبدبا بڑا ہے اسی عمر کولوں ذرا زیادہ ڈرنیاں ہاں ہائے ہائے تے میرے آقا نے اس موقع تے فرمایا فیصلہ بادیو نبی پاک فرماتے نے فرمایا عمر گل سن لے تیرا روب صرف انہاں عورتاں تے نہیں فرمایا عمر تیرا روب تے دبدبا انہیں تو جنہ راواں تو گزرنا ہے شیطان و راواں ہی چھڑ جاندا ہے شیطان و رستے چھڑ جاندہ ہے حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ ایک کون میرا عمر ہے میرے آقا فرمایا کر دے سن فرمایا اگر میرے بعد کو نبی ہونا ہوندا اللہ پاک عمر نو نبوت عطا کر دے ایک کون عمر ہے حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دے فرماتے نے نبی پاک فرمایا کر دے سن فرماتے نے پہلیاں امتان دے اندر کچھ لوگ ایسے ہویا کرتے سن جڑے نبی تے نہیں سن لیکن انہاں دے نال آ کے فرشتے کلام کیتا کرتے سن انہاں دے نیک اعمال دی وجہ تو انہاں دے رتبے دی وجہ تو تے میرے آقا فرماتے نے فرمایا اگر میری امت دے اندر کوئی ایسا بندہ ہے تے میرا پیارا عمر ہے جدے نہ لا کے فرشتے کلام کر دینے جڑا میری امت دا محدث ہے میری امت دا حکمت دین والا ہے میری امت دا پیارا جرنیل عمر ہے واہ عمر میں تیرے رتبیاں تو صدقے جاواں کل سنتے جایا جذرا دھیان کریا جی قرآن آندے فرمایا والذین معہو اشداء علی الکفار رحماء بینہم اگلی گل سنیا جی حبیب کبریا جناب محمد صلی اللہ علیہ وسلم گل بڑی پیاری آ گئی ذرا دھیان نال تڑپیا جے سن کے تڑپیا جے فیصلہ بادیو میرے آقا ایک دن اس طرح تشریف فرمانے تے میرے آقا فرماتے نے فرمایا او میرے جان نثارو او میرے دیوانیوں پروانیوں فرمایا میں جنت دی سیر کردہ سا پیا جنت دی سیر کردیاں فرمایا میں ایک جگہ دے کولوں دی گزریا کہ میرے جناب خوشبوان دے بھلے اٹھ دینے پہ بڑیاں مہکا آ رہیاں نے بڑیاں خوشبوان آ رہیاں نے فرمان دینے میں بیکھیا ایک بڑا پیارا جیا محل ہے بڑا خوبصورت جیا محل ہے کہ میں پوچھیا جبریل اے کون مقدرہ والا ہے جدا محل بنایا گیا ہے جدا محل تعمیر کیتا گیا ہے کہ میرے
آقا نو حضرت جبریل امین فرماندے نے فرمایا سونیا اے تہاڈا چودھری تے افسر تے جرنیل عمر جدا رب نے محل تیار کیتا ہے جدا میرا جنتی عمر کون عمر تے میرے آقا دے لاگے اج مسجد نبوی ہوے گی تے میرے نبی پاک دے لاگے میرا پیارا عمر بیٹھا ہویا ہے تے میرے آقا فرماندے نے فرمایا میرا دل کیتا کہ میں اندر جا کے ذرا اس محل نو اندروں ہی ویکھ لاں حضور فرماندے نے پر مینوں عمر دیاں غیرتاں یاد آ گئیاں مینوں عمر دی غیرت چیتے آ گئی تے اینی گل کیتی نا حضرت عمر سسکیاں لے کے تے رون لگ پے فرماندے نے سونیا کیویں دی گل کردے ہو والا عمر نے تواڈے تے غیرت کرنی تھی والا عمر نے تواڈے معاملے دے اندر غیرتاں کرنیاں سن اے کون میرا عمر ہے جدے بارے نبی پاک فرمایا کردے سن فرمایا میں خواب ویکھیا ہے خواب دے اندر میں ویکھیا ہے کہ میں دودھ دا پیالہ پی رہا ہاں اور میں اس پیالے نو عمر نو پکڑا دیتا ہے اور عمر اس دودھ نو پین لگ پیا ہے نبی پاک نے دی تعبیر دین نال جناب والا کی تھی فرمایا اللہ پاک نے عمر نو جتے روب دیتا ہے جتے دب دبا دیتا ہے اوتھے میرے عمر نو اللہ پاک نے دین دی حکمت علم بھی عطا کیتا ہے اور حکمت کنی دیتی ہے اے میرا عمر ہووے حضرت عمر جو کوئی بھی مسئلہ بن جاندہ ہے اور پردے دا مسئلہ ہوئے یا جناب مقام ابراہیم دا مسئلہ ہوئے یا جناب بدر دے قیدیاں دا مسئلہ ہوئے اور میرے عمر کولوں رائے منگی میرے نبی پاک نے حضرت عمر فرشاں تے بہ کے جو رائے دیتی ہے اللہ پاک نے عرشاں تو اس رائے دے مطابق قرآن نازل فرما چڑھیا ہے اے کون میرا عمر ہے فرمایا محمد الرسول اللہ اے میرے نبی پاک دے ستاریاں تو ایک چمکدا ستارہ ہے ایک دمکدا ستارہ ہے جدیاں روشنیاں قیامت تک پھیل گئیاں نے اللہ لکم مدم کرنا بھی چاہے وہ کر نہیں سکتا فرمایا محمد الرسول اللہ والذین معہو اشداء علی الکفار رحماء بینہم تراہم رکعا سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا غور کرنا ہو ذرا تھوڑا دیا کے ہو ذرا میں تو آنو حضرت عمر دے دور خلافت دیاں جلگیاں بخا جاواں میرا عمر اور دل دا نرم عمر ہے اور جانے سب تو پہلے اپنے دور حکومت دے اندر جناب والا بڑے بڑے جناب کمان دا ابتدا کیتا اسلام نے عمر دے دور دے اندر بڑیاں ترقیاں کی دیا اسلام نے عمر دے دور دے اندر بڑا جناب پھیلیا بولیا اسلام توجہ کرنا ذرا غور کر دے جانا حضرت عمر امیر المومنین دے لقب کی ابتدا کی دیئے تے میرے عمر نے کی دیئے مساجد دے اندر جناب چراغاں تے روشنیاں تے اہتمام کیتا ہے تے میرے عمر نے کیتا ہے قاری صاحب تے خطیب صاحب دی جناب انہاں دے وظیفے دا اہتمام کیتا ہے تے میرے عمر نے کیتا ہے اے عمر کون ہے حضرت امیر المومنین با جماعت تراویح دا اہتمام کیتا تے میرے عمر نے کیتا ہے اس طرح تے اور بڑے معاملات نے جنہاں دی ابتدا میرے عمر نے فرمائی ہے اللہ اللہ دھیان کرنا ذرا غور کر دے جانا ایک رات دا ٹائم ہے تے مدینے دیاں گلیاں تے میرا عمر تنہا کلے جناب مدینے دی گشت کردا ہے پیا آج غلام بھی نال کوئی نہیں آج میرا عمر کلے گشت کردا ہے پیا
آج عمر کلے ہی سیرا کر دے پیا اور آج تے جناب کو ماڑا جی افسر ہوئے انہوں بھی بڑے بڑے جناب سیکورٹی دیاں ضرورتاں ہوندیاں نے وہ تے ڈر دا دن ویلے گھروں کلا نہیں نکلدا ادھر 22.5 لاکھ مربع میل دا وزیر اعظم تے حکمران اصل ریاست مدینہ دا سربراہ جرنیل تے صبح سلارے رات دا ٹائم تے کلے ہی لگا پھردا ہے اور میں تے ایک کہاں اور محمد دے نوکران دی حفاظت رحمان کردا ہے میرے نبی پاک دا وزیر تے مشیر حضرت جناب عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ سیر کردیاں اینج مدینے و پار نکلے ایک بڑی پیاری جی جگہ بنی ہوئی ہے اس جگہ تینج دوروں نظرہ پیاں تینج لگ دے جی میں کو خیمہ لگا ہویا ہے حضرت عمر فاروق اس خیمے دی طرف چلے گئے اتے روشنیاں بلدیاں نے پیاں حضرت عمر گئے نا جا کے دیکھئے تے ایک بندہ ہے تے خیمے دے لاگے باہر بیٹھا ہویا ہے تے اندروں کسے عورت دیاں چیخاں دی دیئے بھئی تے میرا عمر جانے کسے نو تکلیفاں تے نہیں ویک سکدا کسے نو کراں دیا اور نا عمر کسے نو بکھیاں ویک سکدا ہے نا عمر کسے نو تکلیف چے ویک سکدا ہے نا عمر کسے نو پریشان دیکھ سکدا ہے نا کسے جانور تے مصیبت دیکھ سکدا ہے نا کسے انسان تے مصیبت ویک سکدا ہے اے میرا عمر دل دا نرم عمر روحما بینہم تراہم رکان سجدئی یبتغون فضلا من اللہ ورضوانا انج سمجھ لو عمر رایا دی خدمت کر کے رب دا فضل تلاش کردا رہندا ہے اور جی میں جناب عبادت کر کے نماز پڑھ کے خیرات کر کے جہاد کر کے نیک عمال کر کے اور جی میں میرا عمر اللہ پاک دی رضا نو تلاش کر دے جو میرا عمر ماڑیاں دی مدد کر کے مسافران دی خدمت کر کے مہمانہ دی عزت کر کے میرا عمر جناب اللہ پاک دی رضا تے فضل نو تلاش کردہ رہندا ہے ایتے اس بندے نو سلام کیتا اندھیرا جایا ہویا ہے انہیں وعلیکم السلام کیا حضرت عمر فرماتے نے فرمایا او میرے آپایا اندر ہے عورت تے چیخو پکار کر دیئے بھئی آخرے دی وجہ کی یہ کیوں رو دیئے بھئی کہ بندہ کہنے لگا آندہ ہے عورت حاملہ ہے تے بچے دی پتہ ہے اس دا وقت قریب ہے درد دی وجہ تو کرا رہی ہے تکلیف دی وجہ تو تڑپ دیئے بھئی حضرت عمر فرماتے نے فرمایا کیا ہے دیکھل کو دائی ہے وے کیا ہے دیکھل کو عورت ہے وے اے بندہ کہہ لگا نا جی نا اسی تے مسافر آئے ہیں اے تے کوئی نہ کوئی ساڑی مدد کرنے والا ہے حضرت عمر رستے بدلے اسی ٹیم سبدہ اپنے گھر دے اندر آ گئے اپنے در دولت دے آ گئے تے گھر دے اندر آئے بیوی موجود ہے اپنی بیوی نو عمر کہنے لگا ہم دے اللہ والیے ذرا کھان پین دا سامان جمع کرنا کو کپڑے لے لے کو سامان لے لے کو خوراک لے لے اور تیار کر لے اے جناب والا اینا دا نام ام کلثوم حضرت علی مرتضیٰ دی بیٹی ہے اے حضرت میرے عمر دی جناب زوجہ ہے اے جناب نا سامان تیار کر لیا حضرت عمر ادھی رات دا ٹیم تے میرا عمر کہنے لگا حضرت عمر فرماتے نے میری زوجہ تمہیں پردہ کر لے آج میں تینوں ہی لے کے جانا ہے کہنے لگیاں کتھے لے کے جانا ہے آئے اوہ نیک عورتاں اوہ اللہ والیاں عورتاں او جناب میرے
میرے نبی پاک دیاں جناب نسل چوں آن والیاں عورتاں انہاں نوں بھی موقع چاہیدا ہوندا سی کسے دی مدد کرن دا کسے نہ محبت کرن دا حضرت عمر فرماتے ہیں اج اساں بہت بڑا اجر کمانا ہے اج اساں بہت بڑی نیکی کمانی ہے نال لے تے لے کے چل پے نے اس خیمے دے لاگے آ گئے فرمایا اے میری زوجہ تو اندر چلی جا اندر گئیاں جناب جا کے ادھر حضرت عمر اس بندے دے کول بیٹھ گئے فیصلہ پاتی ہو اس بندے نو نہیں پتا کہ میرے لاگے بہن والا وقت دا امیر المومنین وقت دا حکمران واہ عمر چھپ چھپ کے نیکیاں کرن تو میں تیرے سے عمل تو صدقے جاواں حضرت عمر بیٹھی ہوئے نے ادھر جناب بندہ بڑیاں گلاں کری جاندا ہے آندا تو دا حکمران عمر انہوں کو فکر نہیں اپنی رایا دی انہوں کو پتہ نہیں کون پریشان ہے کون بیماری مصیبت ہے کون مسافر مہمان ہے حضرت عمر کشادہ دلی نال سوندے جاندے نے پے ادھر جناب وقت گزریا اندروں میرے عمر دی زوجہ نے آواز دیتی ہے کہنے لگی امیر المومنین اپنے اس بھائی نو مبارک دیو اللہ پاک نے انہوں بیٹا عطا کر جڑے ہے اللہ نے انہوں پتر جیسی نعمت عطا کی دی ہے اجے نہ لفظ سنی ہے امیر المومنین دا لفظ سنی ہے تے بندہ اٹھ کے تے کھڑا ہو گیا جسم کمپن لگ پی ہے ہاتھ کب کپا رہے زبان چو لفظ نہیں نکل دے پے تے اینج ہاتھ پڑھ لئی دے آندہ امیر المومنین معاف کریا جے نہیں پتہ لگا مینوں کی پتہ ہے میں تے کدے سوچ بھی نہیں سن سکدا کہ وقت دا حکمران اس طرح کے ساڈیاں خدمتاں کرے گا وقت دا حکمران اس طرح کے ساڈے کام آئے گا اور اپنے گھر دی ملکاں نو لے کے آئے گا امیر المومنین اسی تے کدی سوچ بھی نہیں سن سکدے تساں ساڈے تے احسان بڑا کیتا ہے تے جان میرے نبی دے نوکر دی میرے نبی تے نوکر دی الفاظ سنی ذرا حضرت عمر فرماتے ہیں فرمایا میرے ابایا وہ تیرے تے احسان کوئی نہیں بلکہ محمد دے نوکر ایسے عملاں نو فرض سمجھ کے کیتا کر دینے خدمت سمجھ کے کیتا کر دینے قرآن آتا ہے فرمایا والذین معہ اشداء علی الکفار رحماء بینہم تراہم رکعا سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا ایک کون میرا عمر کون پیارا عمر آؤ تھوڑا جی اگے آؤ میں تمہیں ایک اور گل سناواں حضرت عمر رضی اللہ تعالی عنہ ایک رات دا ٹائم ہے اوے عمر دیاں راتاں اکثر لنگ دیاں لوکاں دی خدمت کردیاں عمر دیاں راتاں لنگیاں ہی کر دیاں سن اپنی رعایت عوام الناس دے کام ہوندیاں آئے آئے سن لو رحمت بھی برس رہی ہے تے رحمت والے دے پیارے عمر دیاں گلاں بھی سن کے لے جاؤ فیصلہ بدیو ذرا سن لیا جے چڑی بار بھی لگی ہے میرے عمر دا مقام سن کے تیری آنکھ تے دل چڑی لگ جائے ذرا آنا میں تینوں دساں جانے میرا عمر خاص کر کے یتیم بچیاں دا بڑا ہی خیال کیتا کردا سی میرا عمر اونا لوکاں دا بڑا خیال کردا سی جنہ دیاں ماما جان تو ٹر گئیاں اور جنہ دے باپ اس جان تو ٹر گئے آئے میرا عمر ہونا دی بڑی فکر کیتا کردا سی ایک رات دا ٹائم تے میرے عمر دا غلام اسلم نالے اینج سیرہ کر دیاں ایک خیمے دے اگوں دی گزرے نا کنا دے اندر آواز پئیے بچے رون دینے پہ بچے کرلا رہنے حضرت عمر نے جناب اجازت منگیاں اس ایک عورت آئی ہے عورت کہنے لگی جے
تے اچھی نیت نہ لاؤنا جتے آ جاؤ انہوں نہیں پتا کہ کون آیا ہے وہ نہیں پہچان سکی حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ اندر چلے گئے جا کے ویکھیا بچے رون دینے پیسی سکتے بلک دینے پہ ادھر جناب اس عورت نے چلے تے ہنڈیا رکھی ہے اس ہنڈیا دے اندر بار بار چمچہ کمائی جا رہی ہے حضرت عمر فرماتے نے فرمایا بی بی اے بچے کیوں روندے نے بے انہاں بچیاں نو کی گل ہے اے کہہ لگی انہاں بچیاں نو بھوک نے ستایا ہے انہاں بچیاں نو پیاس نے ستایا ہے حضرت عمر کہہ لگے فرماتے نے بی بی تیرا خامند کتے وے انہاں بچیاں دا باپ کتے وے اور جان نے انی گل کیتی ہے اس عورت دیاں آئیں نکل آئیاں بی بی رو کے آندی ہے وے پچھن والیا اے بچے یتیم ہو گئے میں یہ یتیم نہ ہوئے ہندے ولا کدا کیڑے بچیاں دا باپ راتی طریقی چی اپنے بچیاں نو انج رون دیندے کیڑے ماپے اج بچیاں نو جناب سسکم تے بلکن دیندے میں آئے آئے در جناب کہہ لگی بچے یتیم ہو گئے اینی گل سنی تے عمر دا دل پار آیا ہے آئے میرے عمر دیاں کانڈل بھئیاں عمر درد نو سمجھن والا سی آئے عمر دکھیاں تے دکھاں تے مرم لان والا سی آئے عمر دکھیاں تے درد وڈان والا سی اور میرا عمر جناب مصیبتاں تے کم آن والا سی اوے عمر اور جنہ دے ماپے نہیں سن ہویا کر دے اور میرا عمر انہاں دے سراں تے ہاتھ رکھن والا سی ادھر جناب والا اس بی بی نے جدو انج دے جملے بولے نا تے حضرت عمر رون لگ پے اے عورت کہن لگی آتی ہے بے جوانا اس علاقے دا اس رایا دا حکمران عمر میں انہوں تے کچھ نہیں کہنا بس او دیتے ساڑھے درمیان فیصلہ رحمان کرے گا آئے آئے حضرت عمر پر پاندے نے کوئی گل نہ کی تھی اے نہیں آکھیا میں ہی عمرہ بلکہ جناب حضرت عمر پر پاندے نے بی بی ہانٹی چلے تے رکھیا چمچہ کمانی ہے بھئی ایدی اندر کی شہوے تے بی بی کہہ لگی کر دے اندر کھان نو چیز کوئی نہیں اس ہانڈی دے اندر میں پانی پایا تے خالی چمچہ کمانیاں بھئی تاکہ میرے بچیاں نو لگے کہ ساڑی ماما کچھ بنا رہی ہے انتظار کر دے سو جان بچے سو جان میں تے تام آتے کمائی جا رہی ہوں آئے آئے میرے عمر دا دل پالا ہے حضرت عمر واپس ہوئے غلام نہ لے آئے اور لوگوں بیت المال دی اندر گئے ایک اونٹ لیا اونٹ دے ہوتے سامان لدیا کان پیندہ سامان لد لیا ہے وقت دا حکمران میرے وال دیکھیا جے جب مہارا پڑھ لیاں تے غلام اگے ہویا کہہ لگا امیر المومنین مہارا میں پڑھاں گا فرمایا نا پرا ہو جا گل یتیمان دی آ گئی ہے عمر آپ یتیمان لاج محبت کرنی چاہتا ہے حضرت امیر المومن واہ عمر میں تیری کس قربانی کا ذکر کر جاواں واہ عمر میں تیرے کس رحم دلی تے کس نیکی دا کس رات دی طریقی دی اندر محبت دا ذکر کر جاواں حضرت عمر جو مہاراں پھاڑ لیاں تے رم کے چل پے رات دی اندر اسلام آدھے امیر المومن سسکیاں لیندے اس خیمے دے اندر پہنچ گئے تے جا کے حضرت عمر نے فرمایا بی بی اے اونٹے ان بچیاں نو سواری دی لوڑ پوے تے وقت ایسا رات دائے میں تینوں رات دی طریقی دی اندر ایک توفہ پیش کرنا آیا ان بچیاں باتے توفہ لے کان پیم دا سامان اتاریا حضرت عمر اینج کھڑے نے اور جی میں غلام کھڑا ہوں دے ہر باتے نے بی بی اجازت ہوئے تے تیرے نر رال کے کھانا پکا لا
تیرے نال رل کے کھانا بنا بھی لواں انہاں یتیماں نو کھلا بھی لواں آئے اجازت ملیاں کھانا پکایا گیا ہے حضرت عمر فرماندے نے نی میری اے پہنا تو ذرا پرا ہو جا میں نہ یتیماں نو اپنے ہاتھ نال کھانا کھلانا چاہنا ہاں میں نہ مسکیناں نو اپنے ہاتھ نہ کھانا کھلانا چاہنا اور فیصلہ آبادیو اور دنیا بھوکی مر گئی اور مہنگائی نے مار چھڑیا لوگ بچے ویچن لگ پے اور لوگ جناب والا کرام دے کر فاقیاں چ لنگ دینے پے اور جنہ دے ماپے ہیں وہ بچے بھوکے مر دینے پے تے جڑے یتیم مسکین نے انہاں دی کی کیفیت ہوئے گی سانو کی لگے سی تے اپنے وال خیال کریے اپنے بچیاں وال خیال کریے ساڈے حکمراناں نوں بھی اپنی نسل اپنے بچیاں دا اپنی نسل تے مستقبل دا اپنے بچیاں نوں پڑھاون دا اپنے بچیاں لے جوڑن دا غریباں دا کون سوچ دئی مسکیناں یتیماں دا کون سوچ دئی ہاں سوچ دے نے محمد کریم دے غلام سوچ دے نے او میرے نبی دے صحابہ سوچ دے نے ادھر جناب حضرت عمر نے جناب کھانا کھلایا کھلا کے فارغ ہو گئے چلن لگے نا تے جناب او تو سلام لیا تے پیچھاٹ گئے اندھیرے چ غائب ہو گئے تے پھر واپس آ گئے اسلم امیر المومنین ہن کی بنیا پھر واپس آ گئے ہو فرمایا اسلم میرا ادوں تک جان تے جی نہیں کردا میں جدوں آیا سا اے بچے روندے سن پے میں ادوں جاواں گا جدوں بچیاں دے چہریاں تے مسکراہٹ بچیاں دے چہریاں تے ہنسی تے تبسم آ جائے گا میں ادوں واپس جاواں گا رحماء بینہم تراہم رکعن سجدی یبتغون فضلا من اللہ ورضوانا اور میرا عمر قدم قدم تے غریباں تے کام آن والا قدم قدم تے مہماناں دے کام آن والا اسلام دی اشاعت دے اندر ہر جگہ تے اگے آن والا او اسلام تعظیم باب یکم محرم شہادت پا گیا ہے دھیان کرنا حبیب کبریا جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے نبی دا عمر اللہ اکبر ساری زندگی کڈی ہے لوکاں دی خدمت دے اندر اور جدو دنیا تو گئے 85-86 ہزار درہم اپنی جان تے قرضہ سی اولاد دی ڈیوٹی لگا کے گئے کہ قرضہ ادا کرنا ہے تساں خدمت کرتے رہے لوگاں دی خدمت کرتے رہے رعایا دی ہاں عمر میں تیری محبت تے عظمت تو صدقے جانا ایک حج دا موقع ہے حج دے موقع تو واپس آ رہے زندگی دا آخری حج اللہ اکبر واپسی دے اندر رستے تے ایک جگہ تے میرے عمر نے پڑاؤ کیتا ہے حضرت امیر المومنین جناب عمر فاروق رضی اللہ تعالی پڑاؤ کیتا اللہ پاک کو دعاواں کیتیاں عرشاں والیا فرماندے نے اللہم ارزقنی شہادتن فی سبیلک اللہ سونیا عمر دعا کر دائیں اللہ عمر نو شہادت دی موت عطا کر دے عرشاں والیا عمر نو شہادت دی تے محمد کریم دے قدمہ دے شہراں دے اندر عطا کری حضرت عمر نے دعا کی تھی انشاءاللہ وقت ہو گیا ہے پچھلی دفعہ بھی گلا سی انشاءاللہ باقی گلاں پھر کدی موقع بنیا ایتھوں ہی گل شروع کریں گے اللہ کولوں دعا ہے اللہ پاک جو سنیا سنایا ہے اللہ سانو صحابہ دے نقش قدم تے چلن دی توفیق عطا فرمائے صحابہ دی محبت ہماتن اپنے سینے دے اندر سجان دی اللہ توفیق نصیب فرمائے ذرا دو چار جملے سن لو تے پھر گل مکاوی ہے توجہ کرنا ذرا عمر دے نام تو ڈر دیاں کفر دیاں گل ذاتاں
عمر عمر ہے عمر عمر دیاں کیا باتاں عمر دے نام تو ڈر دیاں کفر دیاں کل ذاتاں عمر عمر ہے عمر عمر دیاں کیا باتاں ابن خطاب جو بولن لئی لب کھول دائے ابن خطاب جو بولن لئی لب کھول دائے بن جاندہ قرآن عمر جو بول دائے گج کیا کو سبحان اللہ ابن خطاب جو بولن لئی لب کھول دائے ابن خطاب جو بولن لئی لب کھول دائے بن جاندہ قرآن عمر جو بول دائے کھول بخاری مسلم ترمذی مشکاتاں عمر عمر ہے عمر عمر دیاں کیا باتاں عمر دے نام تو ڈر دیاں کفر دیاں کل ذاتاں عمر عمر ہے عمر عمر دیاں کیا باتاں پتر حلالی حضرت سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا جڑا ماں عائشہ دا بیٹا ہے تڑپے گا ذرا دھیان کرنا ذرا پتر حلالی ماما تو جان فدا کر دے پتر حلالی ماما تو جان فدا کر دے عمر دا چنگیاں نسلاں والے حیا کر دے پتر حلالی اور جڑا ماں عائشہ دا بیٹا گج کیا کہ سبحان اللہ پتر حلالی میں تکیا تسی تے نہ تھکو پتر حلالی ماما تو جان فدا کر دے عمر دا چنگیاں نسلاں والے حیا کر دے عمر دا چنگیاں نسلاں والے حیا کر دے کمی آپ دساون اپنیاں اوقاتاں عمر عمر ہے عمر عمر دیاں کیا باتاں عمر دے نام تو ڈر دیاں کفر دیاں کل ذاتاں عمر عمر ہے عمر عمر دیاں کیا باتاں ابن خطاب جو بولن لئی لب کھول دائے بن جاندہ قرآن عمر جو بول دائے کھول بخاری مسلم ترمذی مشکاتاں عمر عمر ہے عمر عمر دیاں کیا وعداں اللہ کو دعا ہے حضرت عمر دے فضائل بیان کیتے نے اور شہادت بیان کرن دا ٹائم نہیں انشاءاللہ پھر کیتے موقع بڑھیا تے اللہ خیر کرے باقی بیان کریں گے اللہ پاک آج دی حاضری قبول فرمائے آخر دعوانا الحمدللہ رب العالمین